جی گائز، السلام علیکم۔ کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو سارے؟ تے گائز، اج جیہڑی ہے نا اسی اک محاورہ تسی سنیا ہے کہ بھولیے مجھے توں کی جانے انارکلی دیاں شاناں۔ تے جناب، اوہ بھولی مجھ جیہڑی ہے نا، اج اسی لبھ لئی جے، تے اوہ جے بھولی مجھ ایہہ لی، ایہہ بھولی مجھ جے۔ تے جیہدے بارے چ بڑا ہی مشہور ہے کہ بھولیے مجھے۔ تے جناب، ایہہ بھولی مجھ ہے تے ایہہ نال جناب دوجی ایہدی سہیلی ہے۔ تے ایہناں واقعی ہی ایہہ بھولیاں نیں۔ اج کلیئر ہو گیا کہ ایہدے چ کوئی شک نہیں ہے، کیونکہ ایہہ خالص دودھ جیہڑا ہے سانوں دیندیاں نیں، لیکن اوہدے باوجود ساڈے تک اگوں ملاوٹ کس طرح ہوندی ہے، کی کجھ ہوندا ہے، اوہ تہانوں وکھائیے۔ ایہہ ویکھو جی، پیور خالص دودھ، ایہہ بندہ چو رہیا جے سامنے، تہاڈی اکھاں دے سامنے۔ ایہہ ویکھو جی، ٹھیک ہے جی، ایہہ ویکھ رہے ہو تسی، ایہہ بالکل ایتھے تکر ایہدے چ کوئی ملاوٹ، کوئی کیمیکل، کوئی پانی نہیں جے ملدا۔ اس توں بعد ایہہ ویکھو، ایہہ وچاریاں دا، ایہناں نوں بدنام کیتا گیا۔ ایہہ بالکل جناب وچاریاں بھولیاں نیں، ایہہ سانوں خالص دودھ دیندیاں نیں، لیکن اگوں اسی لوک اوہدے وچ کی کی ملاوٹ کرنے آں، کی کجھ کرنے آں۔ ایہہ ویکھو، ہن بھائی ہوری چو کے لے آئے نیں، ایہہ لے کے جا رہے نیں جی۔ تے ایہہ تہاڈی اکھاں دے سامنے ایہہ پیور دودھ خالص بالکل غلام میراں دی حویلی دا۔ ایہہ ویکھو جی، ایہہ ایہناں نے دودھ پا تا جی۔ ایہہ ڈھک دتا اوہنوں کہ مکھیاں وغیرہ نہ پین ایہدے چ۔ ایہہ بھائی ہوری آئے نیں جناب، اسپیشل طلحہ بھائی نیں ساڈے، تے بڑا پیارا بچہ ہے جناب۔ ایہہ ایتھے اس حویلی چوں ایہہ خالص دودھ لین لئی جناب اسپیشل تہانوں آنا پئے گا۔ اگر تسی خالص چیز استعمال کرنی ہے، اوہدی خاطر تھوڑی جیہی تے قربانی دینی پئے گی تہانوں۔ تسی کہو کہ ساڈے گھراں چ جیہڑے دودھی دودھ دے کے جاندے نیں کہ اوہ خالص ہے، تے اوہ نہیں۔ اوہ اس توں بعد سارے معاملات ہوندے نیں۔ ایتھے تکر دودھ جیہڑا ہوندا نا، ایہہ ویکھ لو، تہاڈی اکھاں دے سامنے بالکل خالص، کوئی ایہدے چ ملاوٹ نہیں ہو رہی، کوئی کیمیکل نہیں پے رہیا، کوئی پانی نہیں پے رہیا۔ ٹھیک ہے جی، تے اس توں بعد ہی ایہہ معاملات ہوندے نیں جدوں ایتھوں ایہہ دودھیاں کول چلا جاندا ہے۔ ٹھیک ہے، تے اس وجہ توں اگر اسی ایہہ خالص دودھ توں محروم رہنے آں، اوہ کم جیہڑا اگے جا کے لگدا جے، ایتھوں تکر جیہڑا کم ہوندا جے نا، اوہ بالکل خالص۔ ایہہ 40-50 سال توں حویلی جناب عالی دودھ ویچ رہے نیں، بندے نیں، ساڈے گھر دے نزدیک نیں، اور ایہناں the challenge ہے کہ ساڈا دودھ بالکل خالص ہوئے گا۔ ایہہ طلحہ بھائی نیں جناب، اسپیشلی طور تے ایہہ ڈیلی شام نوں دودھ لین آندے جے۔ تے امید ہے ساڈی ایہہ ویڈیو تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ تے ساڈی ویڈیو، طلحہ بھائی، دسو ایہناں نوں کہ ساڈی